السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا حبیب اللہ، الصلاة والسلام علیکہ نبی اللہ وعلی آلکہ وصحابکہ یا نعمت۔ گھبراؤ نہیں، مل کے درود شریف پڑھو۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ، الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا نعمت اللہ۔ سیر گلشن حضرت مجدد دین و ملت مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ، آپ دے برادر مکرم مولانا حسن رضا رحمت اللہ علیہ، آپ نے اس کلام نو لکھیا کہندے نے سیر گلشن کون دیکھے دشت کون جائے در تمہارا چھوڑ کر سوئے جنت کون جائے در تمہارا چھوڑ کر سر گزشتے غم کہوں کس سے
تیرے ہوتے ہوئے سر گزشتے غم کہوں کس سے تیرے ہوتے ہوئے کس کے در پر جاؤں تیرا آستانہ چھوڑ کر کس کے در پر جاؤں تیرا آستانہ چھوڑ کر اور بے جبریل سدرا چھوڑ کر مولانا حسن رضا کہندے نے آقا جے تواڈے ملن تو بغیر جبریل نو چین ہوندا نا تے کدی بار بار نہ ہوندا گویا کہہ رہے ہیں سرکار جبریل امین دا بھی تواڈے بغیر دل نہیں لگدا اے جبریل کسے نبی کول 2 واری گیا کسے کول 4 واری کسے کول 10 واری پر نبی پاک دی بارگاہ 23 سالہ بظاہر دور نبوت جبریل نے 24,000 مرتبہ حاضری دیتی بے لقاء یار ان کو چین جاتا گئے بار بار آتے نیوں جبریل سدرا چھوڑ کر حشر میں ایک کا منہ تک پھرتے ہیں عدو آپ دے پرادہ کلام سمجھنا واسطے بھی بڑا ایک فہم چاہیے کہندے نے حشر دا دن ہونا ہے اے جڑے بیلی نے نا جڑے آج سرکار دی عظمتاں شانہ دے منکر نے ایک قیامت والے دن ایک ایک دا منہ ویکھن گے نہیں کر کے ہن کیڑا لے کے جائے سانو اگے حشر میں ایک کا منہ تک پھر آفتوں میں پھنس گئے ان کا سہارا چھوڑ کر آفتوں میں پھنس گئے ان کا سہارا چھوڑ کر مر کے جیتے ہیں جو ان کے در پہ جاتے ہیں حسن مر کے جیتے ہیں حسن مر کے جیتے ہیں جو ان کے در پہ جاتے ہیں حسن جی کے مرتے ہیں جو آتے ہیں مدینہ چھوڑ کر
جی کے مرتے ہیں جو آتے ہیں مدینہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستوں بزرگوں بھائیوں، اج دے اس جمعۃ المبارک دی نشست دے اندر میں جناب دے سامنے قرآن پاک دی سورہ نساء دی ایک آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کی تے دعا ہے اللہ رب العالمین حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا عبادت اللہ دی کرو، وَاعْبُدُوا اللَّهَ عبادت کی دی کرو، ماشاءاللہ سارے بولے جائے کی دی کرو، وَاعْبُدُوا اللَّهَ اللہ دی عبادت کرو، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا او دے نال کسے نو شریک نہ بناؤ، او دے نال کسے نو بھی شریک نہ بناؤ۔ عبادت دے لائق صرف اللہ تو کسے ہور دی عبادت کرنی جائز بولیے درہ کسے ہور دی عبادت کرنی جائز کسے دی عبادت کرنی جائز نہیں، سجدہ صرف اور صرف اللہ رب العالمین دی ذات واسطے، اللہ تو علاوہ کسے ہور نو سجدہ جائز، سارے بولو درہ اللہ تو علاوہ کسے ہور دی ذات نو سجدہ جائز، خواہ محمد الرسول اللہ ہی کیوں نہ ہو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی سجدہ جائز نہیں، کیونکہ آقا کریم نے خود ارشاد فرمایا اگر اللہ تو علاوہ کسے ہور نو سجدہ کرنا جائز ہوندا کہ ہر عورت نو حکم دینا اپنے خامد نو سجدہ کرے اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں۔ اور ساڑھے علماء خصوصاً اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فتاوہ رضویہ شریف لکھیا فرمانے نے کہ عبادت لائق صرف اللہ تعالیٰ دی ذات ہے، اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا حرام ہے، کفر ہے، اللہ تو علاوہ نہ تعظیمی سجدہ جائز ہے نہ عبادت دی گردن سجدہ جائز ہے، سجدے دے لائق صرف اور صرف اللہ رب العالمین دی ذات ہے۔ عبادت دے لائق کون ہے؟ پھر ایک باری بولنا ذرا سارے بولیے ذرا عبادت دے لائق کون ہے؟ پوجا دے لائق کون ہے؟ پرستش دے لائق کون ہے؟ چونکہ ویڈیو بن رہی ہے میں ایک پیغام دینا چاہنا اس حوالے نہ، میں شاید پیچھے بھی ایک دفعہ عرض کیتا سی پھر ریپیٹ کر دینا جملہ، بندے دوپہر دا ٹائم ہوئے نا تے بھوک بڑی لگی ہوئے تے کھانا تیار ہوئے تے بندہ دوسرا کو آ کے کہے چلا یار اے کام تھوڑا جا کر لی، وہ آندے نہیں بھائی کھانا تیار ہے، پہلا پیٹ پوجا تے پھر کام دوجا، اے جملہ کہنا کفریہ جملہ ہے، بندہ دارہ اسلام تو خارج ہو جاتا، یاد رکھنا اگر شادی شدہ تے نکاح نوے سرے کرے، تجدید کرے، کلمہ دوبارہ پڑھے، کیوں کہ عبادت اسی پوجا پیٹ دی نہیں کر دے، اسی پوجا صرف اللہ دی کرنے والے، اس واسطے اگر کوئی توڑے سامنے جملہ بولے کہ پہی پہلے پیٹ پوجا تے ان فوری ڈاکر انہوں نے کہا پہی توبہ کر اللہ دی بارگاہ، اگر تینوں پتہ سی تو پھر نوے سرے کلمہ پڑھ جا نہیں سی پتہ تو توبہ کر اللہ دی بارگاہ، اسی پیٹ دی پوجا کرنے والے نہیں، نہ اسی کسے ولی غوث کتب عبدال حتیٰ کہ نبی الانبیاء امام الانبیاء دی بھی اسی پوجا نہیں کر دے، پوجا صرف رب العالمین دی کرنے والے، عبادت صرف رب العالمین دی۔ اللہ رب العالمین ارشاد فرماتا ہے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اینو توحید آندے نے کی کہندے نے
توحید کئی بلے او جی بریلویاں نو توحید نہیں ہوندی میں کہا جویں دی بریلوی توحید مندے نے انج دا کوئی مندا ہی نہیں توحید دی آڑ وچ نبیاں نو دل چھڑو ولیاں نو دل چھڑو اے دا نام توحید نہیں جتھے ولیاں دا مقام ہے او ولیاں دا مقام رہندے ہو جتھے نبیاں دا مقام ہے اوتھے نبیاں دا مقام رہندے ہو جتھے اللہ دا مقام ہے اس نو بڑھ چڑھ کے بیان کرنا چاہیے عبادت دے لائق صرف اللہ رب العالمین دی ذات اللہ تعالیٰ نے اپنی عبادت تو بعد جڑا حکم ارشاد فرمایا اللہ فرماندہ ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا پہلے حکم دیتا کہ عبادت صرف میری کرو اپنی عبادت دے نال متصل جڑدا آیا جڑا حکم فرمایا اپنے والدین نال اچھا سلوک کرو اپنے والدین دے نال اچھا سارے بولیے ذرا اپنے والدین دے نال اچھا سلوک کرو ایک قرآن پاک دی آیت سورہ نساء آیت نمبر 36 میں پہلے ترجمہ عرض کرنا پھر دی تشریح عرض کرانگا آج دے جمعۃ المبارک دے اندر انشاءاللہ حقوق العباد دا موضوع ہے کی یہ موضوع حقوق العباد بندیاں دے حقوق کنہ دے حقوق تسی سارے بندے بیٹھے ہو نا تے بندیاں دے حقوق دسنے نے کیوں پریشان ہو گئے ہو حقوق العباد بندیاں دے حقوق اللہ رب العالمین ارشاد فرماندہ ہے اللہ دی عبادت کرو اللہ دا کسی نو شریک نہ بناؤ پھر فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اور اپنے والدین نال اچھا سلوک کرو نالی فرمایا وَبِذِلْ قُرْبَا اپنے قریبیاں نال بھی چنگا سلوک کرو اپنے رشتہ داراں نال اچھا سلوک کرو پھر فرمایا وَالْيَتَامَا اور یتیمہ نال بھی چنگا سلوک کرو وَالْمَسَاکِین فرمایا اور مسکینہ نال بھی اچھا سلوک کرو وَالْجَارِ ذِل قُرْبَا فرمایا جیڑا تواڈا نال دا ہمسایہ ہے نا ہمسایہ بھی ہے تے تواڈا رشتہ دار بھی ہے وَالْجَارِ تواڈا ہمسایہ ذِل قُرْبَا تواڈا قریبی بھی تے پھر ہووے بھی تواڈا رشتہ دار اللہ فرماندا ہے اس دا بھی اس دے نال بھی اچھا سلوک کرو وَالْجَارِ الْجُنُبِ فرمایا اپنے ہمسائے نال اچھا سلوک کرو جیڑا تواڈا رشتہ دار ہے فرمایا وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ فرمایا کہ تواڈے جیڑا سجے پاسے ہمسایہ ہے اس دا بھی اچھا او دے نال سلوک کرو جیڑا کھبے پاسے وے او دے نال بھی اچھا سلوک کرو جیڑا تواڈا قریبی رشتہ دار ہے تے ہمسایہ بھی ہے او دے نال بھی چنگا سلوک کرو تے او دے نال بھی چنگا سلوک کرو جیڑا ہے تواڈا ہمسایہ پر رشتہ دار نہیں او دے نال بھی اچھا سلوک کرو پھر اللہ کریم ارشاد فرماتا ہے وابن السبیل فرمایا مسافرہ نال بھی چنگا سلوک کرو مسافرہ دس پوری کائنات چ وخا کوئی مذہب انج دا جن نے انج دے حقوق دیتے ہون انساناں انج دے حقوق سن قرآن پاک دی آیت اللہ کریم ارشاد فرماندا ہے وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ تے فرمایا جڑیاں تواڈیاں نوکرانیاں باندیاں لونڈیاں نے تے جڑے تواڈے غلام نے فرمایا انہاں غلاماں نال تے انہاں باندیاں نال تے انہاں کنیزاں نال تے انہاں لونڈیاں نال بھی اچھا سلوک کرو یہ اللہ دا ارشاد ہے اللہ کے ارشاد فرماندا ہے ان اللہ لا يحب من کان مختالاً فخورا اللہ فرماندا ہے بے شک اللہ مغروریاں تے فخر کرنے والیاں اللہ پسند نہیں کردا فخر کرنے والا تے تکبر کرنے والا تے غرور کرنے والے اللہ پسند نہیں کردا اللہ عجز کرنے والوں پسند فرماتا سبحان اللہ ذرا محبت نہ فرماؤ نا ذرا پھر ایک دفعہ محبت نہ بولیے ذرا سبحان اللہ اللہ کریم نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ والصاحب بالجنب وابن السبيل وما
ایمانکم ان اللہ لا یحب من کان مختالا فخورا۔ اللہ کریم نے ارشاد فرمایا عبادت اللہ دی کرو، اللہ دے نال کسے نو او دا شریک نہ بناؤ، اللہ دے نال کسے نو اس دا شریک نہ ٹھہراؤ۔ فرمایا اپنے والدین نال اچھا سلوک کرو، فرمایا اپنے رشتہ داراں نال بھی اچھا سلوک کرو، اے یتیماں نال بھی اچھا سلوک کرو، اے مسکیناں نال بھی اچھا سلوک کرو۔ جڑا تہاڈا قریبی تہاڈا رشتہ دار تہاڈا ہمسایہ او دے نال بھی اچھا سلوک کرو۔ فرمایا جڑا تہاڈا ہمسایہ بھاویں رشتہ دار ہے بھاویں رشتہ دار نہیں، فرمایا او دے نال بھی اچھا سلوک کرو۔ فرمایا جے راہ وچ تھانوں کوئی مسافر نظر آیا ہے، فرمایا اس مسافر نال بھی اچھا سلوک کرو۔ جڑا تہاڈے کول پیندا ہے تہاڈا ساتھی ہے، اس دے نال بھی اچھا سلوک کرو۔ فرمایا جڑے تہاڈے غلام تہاڈیاں نوکرانیاں تہاڈیاں باندیاں تہاڈیاں کنیزاں نے، فرمایا انہاں تے بھی ظلم نہ کرو، انہاں نال بھی اچھا سلوک کرو۔ فرمایا بے شک اللہ مغروریاں نو تے فخر کرنے والیاں نو اللہ پسند نہیں کردا، اللہ پسند انہاں نو کردا ہے جڑا عاجزی کرنے والا ہوندا ہے، جڑا عاجزی بولو تو صحیح، جڑا عاجزی کرنے والا ہوں۔ آؤ ذرا سنو جناب دے سامنے جڑی قرآن پاک دی آیت پڑھی ہے نا، ہن انہاں لفظاں دی تھوڑی تھوڑی تشریح، اگرچہ ایک ایک لفظ ایدا ایک ایک جمعہ منگدا ہے، ایک ایک جمعہ پڑھایا جا سکتا ہے، بلکہ کئی کئی جمعے پڑھائے جا سکتے ہیں ایک ایک لفظ تے۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا ایک جمعہ پڑھایا جا سکتا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ایدے تے ایک، وَبِذِي الْقُرْبَىٰ ایدے تے ایک، وَالْيَتَامَىٰ ایدے ایک جمعہ، والمساکین وابن سبیل، ہر لفظ دے ہوتے ایک ایک جمعہ پڑھایا جا سکتا ہے۔ لیکن آج دا جمعہ المبارک چونکہ وقت انتہائی قلیل ہے کہ اس آیت پاک دی تفسیر تھوڑی تھوڑی میں جناب دے سامنے عرض کردہ جاواں۔ اللہ فرماتا ہے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، فرمایا عبادت اللہ دی کرو، نمازاں 5 پڑھیا کرو، نمازاں ماشاءاللہ جڑے پڑھ دے ہو تے بولو، باقی بے شک چپ کی طرف ہے، ادھر مٹھے بولے نمازہ کنیاں پڑھیا کرو، ماشاءاللہ سارے بولے ذرا کنیاں پڑھیا کرو، نمازہ 5 پڑھو۔ رمضان شریف دا مہینہ کو تشریف لے آ رہے ہیں، روزے پورے رکھنے، جے کو پوچھے بھائی روزے رکھے آج روزیاں دا مہینہ ہے، انج نہیں آکھنا کیوں بھئی روزے رکھنے نے، آکھو انشاءاللہ، اور نیت کر لو، نیت المومن خیر من عملہ، مومن دی نیت جڑی ہے نا او دا بھی ثواب ہوندا ہے اگر اچھی نیت مومن کر لوے۔ اے اللہ دے حقوق وچوں ہیں کہ نمازہ 5 پڑھے، عبادت دی کرے، روزے رکھے، جویں مالک نے فرمایا او دے مطابق زندگی گزارے۔ اے اللہ دے حقوق وچوں اگے ہون سو فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے والدین نال اچھا سلوک کرو۔ بڑی تسی گفتگو اس حوالے نال سنتے بھی رہندے ہو تے بس ایک ایک دو میں ادھے تے گل عرض کر کے، لیکن جڑی زیادہ تفصیلی گفتگو ہونی ہے اس تو اگے ہوئے گی، لیکن ہوئے گی اختصاراً شارٹ کٹ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے تفسیر قرطبی امام قرطبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 3 صفحہ 193 دوتے اس روایت نے نقل فرمایا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدے تے والدین راضی نے او دے تے او دا رب بھی راضی ہے، جدے تے والدین راضی نے او دے تے او دا رب بھی، ماشاءاللہ بولے جدے تے راضی نے او بولو، باقی بے شک چپ کیتے رہ جائے، جدے تے والدین راضی نے او دے تے او دا رب بھی، جدے تے والدین راضی نے او دے تے او دا رب بھی، فرمایا جدے تے والدین ناراض نے او دے تے او دا خدا بھی، او دے تے او دا خدا بھی ناراض ہے۔ سننا آج کچھ بندے ایسے نے، جلدی عرض کرنا چاہنا، کچھ بندے ایسے نے جڑے مہینے بعد ماں نو 500 دے کے، باپ نو 500 دے کے، اماں دا حق دے دیتا ہے، ابے دا حق ادا کرتا ہے، 500 روپیہ دے دا مہینے بعد، 1000 روپیہ، 200 روپیہ، 500 روپیہ اسی حق ادا کر دینا۔ آؤ ویکھو کیا 100 200 400 500 دے نال کیا ماں باپ دا حق ادا ہو جاندا؟ سننا ذرا امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نے الادب المفرد دے اندر اس حدیث پاک کو نقل فرمایا، روایت حضرت سیدنا عبداللہ
ابن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کعبہ شریف دے کول بیٹھے سن کعبہ شریف دے کول کہ آپ نے ایک مندر تکیا کعبے دے کول بیٹھ کے بندہ پھر مندر ہی تے ویکھدا ہے اوتھے انوار و تجلیات دیاں بارشاں ہوندیاں نے تے اور کچھ بھی نہ کرے انج کھلو کے بس بیٹھ کے کعبے والو ویکھی جائیے خدا دی قسم دل نو سکون ملدا رہندا ہے اللہ یہ موقع بار بار نصیب فرمائے ہاتھ چوکے ان کر کے آکھو آمین حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما کعبہ شریف دے قریب بیٹھی ہوئے نے آپ نے ایک نوجوان نو تکیا ہے اس روایت نو لکھن والے کون نے حضرت علامہ امام بخاری رحمت اللہ علیہ الادب المفرد دی اندر صفحہ نمبر 54 تے اس روایت نو کوڈ کر دینے فرماندے نے عبداللہ ابن عمر فرماندے نے میں کعبے دے قریب بیٹھا ہویا سا کہ میں ویکھیا ایک نوجوان یمن دا رہن والا یمنی نوجوان کعبے دا طواف پیا کر دے تے اپنے کندھے دے اوتے اپنے موڈیاں دے اوتے اپنی بڈھی جی ماں نو بٹھایا ہویا ہے کہ کعبے دا طواف کردا جاندا ہے تے کہندا جاندا ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک عبداللہ ابن عمر فرمانے نے میں اس نوجوان نو تکیا ہے کعبے دا او بندہ طواف کردا پیا ہے لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کردا پیا ہے تے کعبے دا جدوں اس بندے طواف کر لیا طواف کعبہ تو بعد عبداللہ ابن عمر فرمانے نے اس بندے نے یمنی نے مینوں پہچان لیا کہ میرے کول آ کے آکھن لگا اے عبداللہ ابن عمر میں اپنی والدہ واسطے انج فرما برداری کرن دیا وہاں جی میں اونٹ اپنے مالک دی فرما برداری کردہ جملے سنیا جے آکھن لگا اے عبداللہ ابن عمر میں اپنی والدہ دی اس طریقے دے نال اطاعت تے فرما برداری کر رہی وہاں جی میں اونٹ اپنے مالک دی فرما برداری کردہ تے کہنا اے عبداللہ ابن عمر اونٹ تے تھک جاتا ہے پر میں ماں دی فرما برداری کر دیا کدی بھی نہیں تھکاں گا میں اپنی ماں دی فرما برداری کر دیا رواں گا تو اتنا جملہ بول کے آکھن لگا اے عبداللہ ابن عمر ایک گل تے دسو فرمایا ہاں بھئی یمنیا گل کر کیڑی گل پوچھنا چاہنا ہے آدھا جناب میں اپنی ماں نو موڈیاں تے اٹھا کے کعبے دا طواف کروایا ہے اپنی ماں نو میں کعبے دا طواف کروایا ہے کہ جناب اے دسو کیا میں اپنی ماں دا حق ادا کر چکیا ہوں دسو میں اپنی ماں نو موڈیاں تے بٹھا کے طواف کعبہ کیتا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے عبداللہ ابن عمر دیا اکھاں چو آنسو آگئے فرمایا بیلیا کٹی بٹی گل پوچھ لیا اے ماں نو 7 چکر کعبے دلو آکے آکھنڈی ہے میں ماں دا کیا حق ادا کر چھڑیا ہے فرمایا یاد رکھ تیری ماں نے 9 مہینے تک تینوں اپنے پیٹ جھٹا کے رکھیا ہے تکلیفاں برداشت کیتیاں نے فرمایا سن ہن اگلی گل پوچھیا تے ہن دا جواب بھی سن آدھا پھر کیا میں اپنی والدہ نو کندھیاں تے بٹھا کے طواف کرایا تے کیا حق ادا کر چھڑیا ہے فرمایا حق ادا کرنا تے ایک پاسے رہیا ساری زندگی دا حق ادا کرنا تے ایک سائر تے رہ گیا فرمایا تیری ولادت دے ویلے جڑی تیری ماں نو تکلیف ہوئی سی اس ایک درد دا بھی تو حق ادا نہیں کر سکیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فرمایا ساری زندگی دا حق ادا کرنا تے ایک پاسے رہا تیری ولادت دے وقت جڑی تیری ماں نو درد تے تکلیف ہوئی فرمایا اس ایک درد دا تو حق ادا نہیں کر سکتا پھر ساری زندگی دی ماں دا تو حق ہی میں ادا کر سکنا
عن سہل بن معاذ رضی اللہ تعالی عنہ عن ابیہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من بر والدیہ طوبى له زاد اللہ عز وجل فی عمرہ او کما قال علیہ الصلاة والسلام۔ حضرت سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ حضرت سہل بن معاذ اپنے باپ حضرت معاذ کو روایت کر دینے فرمانے نبیان دے امام نے فرمایا حضور نے فرمایا جیڑا بندہ اپنے والدین نال اچھا سلوک کر دائے اس بندے نو مبارک ہوئے۔ من بر والدیہ طوبى لہو فرمایا جیڑا بندہ اپنے والدین اچھا سلوک کردا ہے اس بندے نو مبارک ہوئے۔ حضرت معاذ کے اندر ساتھ کی تھی سونیا کس گل دی مبارک ہوئے؟ فرمایا زاد اللہ عز وجل فی عمرہ فرمایا جیڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے اللہ اس بندے دی عمر وچ برکت عطا فرما چھڑدا ہے۔ اور حدیث بھی چاہتا ہے جس بندے دا رزق تنگ ہوئے اپنے ماں باپ واسطے ہر نماز تو بعد بیٹھ کے دعا منگے اللہ دے رزق جو برکت عطا فرما چھڑدا ہے۔ پھر میں کیوں نہ آکھاں رتبہ ماں باپ کا کتنا سی شان ہے، رتبہ ماں باپ کا کتنا سی شان ہے، اف تک نہ کہو حکم قرآن ہے، اف تک نہ کہو حکم قرآن ہے، اور حج مقبول ہے ایک نظر دیکھنا اپنے پیارے نبی کا یہ فرمان ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا ایک باری والدین دے چہرے والوں محبت دی نظر ویکھے اللہ نو حج مقبول دا ثواب دے گا۔ آقا تے جے کوئی 2 باری 3 باری 4 باری ویکھے فرمایا اللہ اکبر و اطیب فرمایا اللہ دیاں شاناں تے اس تو بھی بلند و بالا نے جے تو کروڑ باری بھی ویکھیں گا میرا رب تینوں کروڑ مقبول حج دا ثواب عطا فرما چھڑے گا۔ گرامی قدر حضرات اللہ رب العالمین نے ارشاد فرمایا اللہ دی عبادت کرو اور اس دنال کسی نو دا شریک نہ ٹھہراؤ، وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے والدین دے نال اچھا سلوک کرو۔ اگے فرمایا وَبِذِي الْقُرْبَى تے اپنے قریبی رشتہ داراں نال بھی اچھا سلوک کریا کرو۔ اے ہن رشتہ داراں دے حقوق شروع ہو گئے، پہلے اللہ دے حقوق پھر والدین دے ہن رشتہ داراں دے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک دے راوی آپ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ اے چاندہ ہوئے کہ او دی عمر چ برکت ہوئے تے او دے رزق چ بھی برکت ہوئے۔ اے حضور دا سونا تے سچا فرمان ہے۔ فرمایا جیڑا بندہ یہ چاندہ ہے جدی دل دی تمنا خواہش ہے اور پسند کردا ہے کہ او دے رزق چ بھی برکت ہوئے تے او دی عمر چ بھی برکت ہوئے، فرمایا او بندہ اپنے رشتہ داراں نال چنگا سلوک کرے رشتہ داراں نال۔ اور ناراض نہ ہو تے ایک جملہ کہہ دیا ہو بھی جاؤ تو تاں بھی کوئی ٹینشن نہیں، کل سچی کرن لگا میں آج کل کیفیت ہے اپنے نال کوئی نہیں خیال کردہ بیگانے وال سارے دھیان کر دیں، لیکن آقا کریم کی فرماندے نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ میرے رزق چ برکت ہوئے تے میری عمر چ برکت ہوئے، فرمایا انہوں چاہیے اپنے رشتہ داراں دا اچھا خیال کرے انہوں نے اچھا خیال کرے اچھا سلوک کرے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عمر بن شعیب رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ دے کولوں روایت کر دینے کہندے نے میرے باپ نے دسیا کہ میرے باپ نے
آقا کریم دی زبان مقدس چو سنے ہیں آقا کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرما سن آقا کریم دی بارگاہ دی اندر ایک بندہ حاضر ہویا تے آ کے عرض کردہ سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار میں اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرنا اپنے رشتہ داراں دے نال آقا میں صلہ رحمی کرنا آقا میں انہاں نال صلہ رحمی کرنا پر میرے رشتہ دار میرے تو قطع تعلق کی کر دینے یعنی میرے تو اپنی جان چھڑا دینے سرکار میں انہاں دے کولوں انہاں دے ہر برے کام تو در گزر کرنا اگر کوئی مینوں سخت جملہ کہہ چھڑ دینے تے آقا میں انہاں دے سخت جملے نو در گزر کر دینا معاف کر دینا آقا اگر او میرے تے ظلم کر دینے میں اللہ دی رضا واسطے انہاں نو معاف کر چھڑنا آقا میں انہاں دے نال حسن سلوک کرنا جب کہ او میرے نال بد سلوکی کر دینے حضور نے فرمایا پھر ہن اگلی گل کر تو چاہندا کی ہے عرض کیتی سونیا میں پوچھن اے آیا وا او میرے نال برا سلوک کر دینے تے کیا آقا میں بھی انہاں نال برا سلوک کراں میرے نبی نے فرمایا غلام نا اگر تو بھی برا سلوک کرے گا کہ تیرے تے او دے وچ فرق کوئی نہیں رہ جائے گا فرمایا غلام جب تک اپنے رشتہ داراں نال تو اچھا سلوک کردا رہے گا اللہ تیری مدد فرماندا ہی رہے گا فرمایا اگر تو انہاں دے نال برا سلوک کرنا شروع کر دے گا یا رسول اللہ آقا کریم علیہ السلام نے فرمایا جب تک تو انہاں نال اچھا سلوک کردا رہے گا او تیرے نال برا سلوک کر دے رہن گے فرمایا اللہ تیری مدد فرماندا رہے گا تو فرمایا تیرے نامہ اعمال وچ نیکیاں لکھیاں جاندیاں رہنگیاں اس واسطے گرامی قدر حضرات جیسے حقوق میرے کریم آقا علیہ السلام نے دیتے نے نا ہر انسان نو ایویں دے حق کائنات دا کوئی مذہب انج دے ہی نہیں سکتا اگے اللہ رب العالمین ارشاد فرماتا ہے والیتاما فرمایا یتیماں نال بھی چنگا سلوک کرو کناں نال بھائی ادھر ہن دو چار گلاں سنیا جے محبت تے پیار بنیاں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو البرقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک دے راوی نے فرما دینے میں حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زبان وچوں سنیا ہے حضرت عبداللہ بن ابی اوفا فرما دینے ایک دن میں نبیوں دے امام دی زبان مقدس چوں سنیا حضور نے فرمایا میرے غلاموں جیڑا بندہ کسے یتیم بچے دے سر دے اتے شفقت دا ہاتھ رکھ دا ہے فرمایا جننے وال او دے ہاتھ دے تھلے آنگے ہر وال دے بدلے اللہ تھوانو ایک نیکی عطا فرما چھڑے گا جتنے وال یتیم دے تو ہاڑے ہاتھ دی ہتھیلی تھلے آنگے اللہ تو ہاڑے اس وال دے ہر وال دے بدلے اللہ ایک نیکی عطا فرمائے گا ہر وال دے بدلے اللہ ایک گناہ معاف فرمائے گا تے ہر وال دے بدلے اللہ جنت وچ ایک درجہ بھی بلند فرما چھڑے گا اللہ جنت دی اندر ہر اس وال دے بدلے جنت ایک درجہ بلند فرما دے گا حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ حاضر ہوئے آکے عرض کردہ سونیا میرا دل بڑا سخت ہے میرا دل نرم نہیں ہوندا آقا میں بڑا سنگ دیلا تے بڑا بزدیلا آقا میں بڑا پریشان ہوں میں آنا وا میرا دل نرم ہو جائے سنگ دل نہ روے سرکار منو دسو میں کی کراں کیڑا ایسا عمل کراں کہ میرا دل نرم ہو جائے صدقے جاواں اس صحابی تو اس غلام دا عقیدہ تے ایمان سینا
جے دل سخت ہو گیا ہے اللہ نے اپنے نبی نو ایسیاں شانہ عطا کیتیاں نے انہاں کول جا کے جیڑا مسئلہ بھی لے کے جاواں گے سونا نبی مشکل کشائی فرما دے گا غلام عرض کردہ سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں چاہتا ہوں کہ میرا دل نرم ہو جائے میں کی کرا حضور نے فرمایا غلامہ اگر اے چاہنا ہے کہ تیرا دل نرم ہو جائے تو پھر انج کریا کر کسے یتیم بچے دے سر اتے شفقت نال ہاتھ پھیریا کر یتیم بچے دے سر تے ہاتھ شفقت دا رکھیا کر کہ اگر کسے یتیم بچے نو بیکھے اس یتیم بچے نو اپنے نال اپنی پلیٹ وچ نال کھانا کھوایا کر تیرا دل نرم ہو جائے گا یتیم بچے نو نال بٹھا کے کھانا کھلایا کر تیرا دل نرم ہو جائے گا حضرت داؤد علیہ السلام نے نا ایک دن اللہ دی بارگاہ چرد کی تھی عرض کر دینے یا اللہ اگر کوئی عورت بیوہ ہو جائے اگر کوئی عورت بیوہ ہو جائے تو او تیری رضا دے اتے صبر کر کے اے بیوگی دی حالت زندگی گزار دی رہے یعنی اگو شادی نہ کرے اور کوئی بچے یتیم ہو جان انہاں دے سے تو باپ دا سایہ اٹھ جائے تو یا اللہ او عورت اپنے یتیم بچیاں دے سر دے اتے شفقت دا ہاتھ پھیر دی رہے تے شادی نہ کرے بچیاں دی تربیت کر دی رہے تو یا اللہ کیا اس عورت نو تے اس بچیاں نو بھی کوئی اجر ملے گا کیا انہوں نے بھی کوئی اجر ملے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں میرے غلاموں قیامت دا دن ہوئے گا قیامت والے دن کسے شے دا سایہ نہیں جی ہونا کوئی درخت کسے چیز دا سایہ نہیں ہونا صرف عرش دا سایہ ہوئے گا فرمایا اللہ رب العالمین قیامت والے دن اس بیوہ عورت نو تے او دے بچیاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا عرش دا اللہ سایہ نصیب فرمائے گا کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے جدو آقا کریم دے فرمان پڑھے نا اے فرمان پڑھے تو میاں صاحب نے بڑی مدد دی گل کی تھی آپ فرمان نے واہ کریم واہ حبیب محبوب ربانا حامی روز حشر دا آپ یتیم او یتیمات آئی تے ہاتھ سرے تے تردہ در یتیم نے تے یتیمہ دا کس انداز دے نال خیال کیتا ہے میرے کریم آقا علیہ السلام نے آپ نے فرمایا حدیث پاکے آپ فرماندے نے امام طبری رحمت اللہ تعالیٰ علیہ اس روایت نقل فرماندے نے حضور نے فرمایا جیڑا بندہ دو یتیم بچیاں دی تربیت کرے کہنے دی دو یتیم بچے یا دو یتیم بچیاں دی تربیت کرے آقا کریم فرماندے نے قیامت والے دن او بندہ جنت چ میرے نال انج موڈے نال موڈا جوڑ کے جائے گا انج جنت حضور فرماندے جڑا دو یتیم بچے اور یتیم بچیاں دی پرورش کرے فرمایا انج کندھے نہ کندھا جوڑ کے میرے نال جائے گا گرامی قدر حضرات اے اللہ رب العالمین دا ارشاد گرامی ہے اللہ کریم فرماندے والیتاما فرمایا یتیمہ نال بھی حسن سلوک کرو اگے اللہ فرماندہ والمساکین تے فرمایا مسکینہ نال بھی چنگا سلوک کریا کرو کنہ دے نال بھائی بولو ذرا کنہ دے نال مسکین ہن سنو مسکین کنو کہندے نے نا تے تساں سنیا مسکین مسکین انہوں کہندے نے جدے کول ایک ٹائم دا کھانا بھی نہ ہوئے انہوں مسکین کہندے نے جدے کول کھانا ہی نہ ہوئے کھان واسطے حضرت علی المرتضی نہ اینج نہیں خاص کر کے جدو حضور دے یار دا ذکر آئے نا مچل کے بولیا کرو سبحان اللہ کیونکہ اے نا تے مومن منافق اچھے ونڈ کردہ ہے سارے مچل کے آنکھو ایک وری طرح سبحان اللہ
حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے منو بازار دے بچوں غلام خرید کے آزاد کرن نالوں زیادہ پسند اے وے کہ میں تھوڑے جے کھانے دے اتے کسے مسکین بندے نو لیا کے بٹھا کے نال کھانا کھواما اے اس غلام خرید کے آزاد کرن نالوں میں نو زیادہ پسند ہے غلام خرید کے آزاد کرنا لو میں نو زیادہ پسند ہے وے کہ کسے مسکین بندے نو فرماندے نے میں نال بٹھا کے کھانا کھلاواں نال بٹھا کے کھانا کھلاواں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عادت مبارکہ ہوندی سی آپ دی کہ جدوں آپ کر کھانا پکا لیندے سن نا جدوں بھی کھانا تیار کر دے سن تے آپ کھانا تیار ہو جاندہ سی تے آپ دروازے وچ نکل کے کھڑے ہو جاندے سن تے گلی وچوں ویکھنا بندے گزر دے ہن جڑے محلے دا بندہ رہندا ہوے محلے دے بندے گزر دے ہن بندے نو پتہ تے ہوندا نا کیڑا امیر ہے کیڑا غریب ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نکل کے دروازے کھڑے ہو جانا بندیاں نو ویکھنا تو آپ کسے مسکین بندے نو پھڑ کے نا تے اندر لے آنا فرمانا بیلیا ایتھے نال بے کے روٹی کھا تے آپ کی فرماندے ہوندے سن آپ فرماندے سن لوگ انج کر دینے انہاں نو دعوت دیندے نے جڑے بندے امیر ہوندے نے تے جنہاں نو کھان دی ایڈی طلب نہیں ہوندی فرمایا انہاں نو گھر بلا کے کھانا کھواندے نے جڑے کھا سکتے ہون اپنے پلیوں بھی تے رزق بھی وافر ہوئے فرمایا جب کہ چاہی دائے وے انہاں نو بلا کے کھانا کھواؤ جڑے بچارے ایک ٹائم دے کھانے تو بھی ترس دے ہوں انہاں نو بلا کے کھانا تیا ہونا رمضان شریف دا مہینہ آ رہا ہے نا اے تسی ویکھ لیا جے اس مہینے میں جڑیاں دعوتاں دی افطار پارٹیاں افطار پارٹی دے وچ 85% نہیں بلکہ 90 یا 95% بھی تسی کہہ لو 95% او بندے ہوندے نے جنہاں روزہ رکھے ہی نہیں ہوندا تے سب تو پہلی صاحب جب بیٹھے ہوندے نے متھلا مار کے روزہ کھولنا ہے جی تے روزہ جی مسلماناں دے روزے نے اج کل مسلماناں دے روزے نے اسی کیڑا مسلمان ہے جڑا اسی روزہ رکھنا ہے اللہ یعوذ باللہ تعالی تو گرامی قدر حضرات مسکین دے نال محبت کرنے دا مصطفیٰ کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا اگے اللہ کریم ارشاد فرماندہ ہے وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُوبِ وَالصَّاحِبِ بِالْجَنْبِ اللہ فرماندہ ہے جڑا تہاڈا نزدیک دا پڑوسی ہے نا رشتہ دار فرمایا او دے نال بھی اچھا سلوک کرو جڑا تہاڈا رشتہ دار نہیں پر ہے تہاڈا ہمسایا فرمایا او دے نال بھی اچھا سلوک کرو ہولی ہولی سبحان اللہ کو متے کو کرنا لوے سلوک کسے نہ یہ اللہ دا ارشاد ہے ہمسایہ دے حقوق بیان کیتے جا رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تفسیر در منصور دے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے آقا کریم دا ارشاد گرامی نقل فرمایا ہے حضور فرمانے نے جیڑا بندہ اللہ تے اور قیامت دے دن تے ایمان رکھ دائے فرمایا او بندہ اپنے پڑوسی نال چنگا سلوک کرے او بندہ اپنے ہمسائے دے نال چنگا سلوک کرے کہ حضرت انس بن مالک فرمانے نے نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ کامل مومنی نہیں او بندہ کامل مومنی نہیں جدے کو لو جدیاں تکلیفاں کو لو او دا نال دا مسلمان پڑوسی پرا محفوظ نہ ہوئے فرمایا وہ کامل مومن ہی نہیں جدہ ہمسایا او دیاں تکلیفاں تو بچیا نہ رہے ایس دور دے وچ اچھا ہمسایا لب جائے اے بھی بڑی رب دی رحمت ہو دیجئے اور انج سمجھو جنہوں اچھا دنیا تے ہمسایا لب جاؤ دے آستے دنیا تے ہی جنت ہے
حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی ہوئے نے، امام ہوئے نے، حضرت امام اعظم ابو حنیفہ دے شاگرد، اے ایڈے کو سونے سن، اللہ نے حسن بڑا عطا کیتا سے۔ ایک دن گلی جو گزر رہا ہے، ایک یہودی نے ویکھیا آندا اے وے او محمد جی دا دنیا کلمہ پڑھ دی، انہاں کیا نہیں اس دا یا اے نہیں ہے تے سرکار دے غلام نے۔ وہ دوڑ کے حضرت امام محمد کو گیا، جا کے آندہ جناب میں نے کلمہ پڑھاؤ۔ فرمایا کی ویکھ کے کلمہ پڑھائی؟ آندہ میں اے ویکھنے ہیں جے چھوٹا محمد ایڈا سونا ہے تو جیدہ دنیا کلمہ پڑھ دیو محمد کی ڈاکو سونا آئے گا۔ آپ دا ایک ہمسایا سی تے ہے سی یہودی، سنیا جاؤں ذرا اپنے گرے بانے چوی چاتی مارنا اسی کنے کو پانی چاں۔ امام محمد رحمت اللہ علیہ دا ایک ہمسایا سی پڑھو سی، ہے سی یہودی، انہیں کوئی کام انہوں پہ گیا، کوئی جدہ مسئلہ بن گیا، انہیں اپنا مکان ویچنا لا دیتا۔ انہیں کہا بھئی میرا مکان ہے میں ویچنا، جو کسے لینا ہوئے تو دسیا جائے۔ ایک گاہک آ گیا، انہیں کہا بھئی مکان دے دے، کنے پیسے؟ اس یہودی نے کہا جی میں لاؤں گا 500 درہم۔ انہیں کہا خدا دا خوف کھا، ایس پورے محلے وچ مکان 300 درہم دا لب دا، توں 200 وادو کا دا لینڈے ہیں۔ انہیں کہا بھئی میں 500 دا ہی بیچنا ہے۔ انہیں کہا کوئی خصوصیت بھی تو دسنا ہے دی کی یہ تھے سیوریج گزر رہی پئی گیس ہے میٹر لگا ہے کہا آج کل آندے نا جی اس ٹاؤن وچ بڑے بڑی سہولتاں نے جی۔ انہیں کہا بھئی سارا محلہ ایکو جیا، سارے محلے 300 درہم دا مکان لب جاندا تو 500 کا دا لینے ہیں۔ انہیں کہا 500 اس واسطے منگن ہیں کہ میرا ہمسایا امام محمد ہے، میرا ہمسایا امام محمد ہے۔ انہیں کہا پھر انہیں کہا میں بڑی دنیا پھری ہے پر سچی گل پوچھنا ہے تے انج دا بندہ میرے نظر کوئی نہیں آیا کہ آج تک مینوں اے دے گھر وچوں کدی اچھی بولنے دی آواز بھی نہیں آئی۔ میں جڑا 200 بعد منگنے ہیں نا اے چنگے ہمسائے دی وجہ تو کر کے منگ رہے ہیں۔ اے تینوں دنیا جو سعادت لبن رہی ہے کہ اللہ نے تیرے تے کرم کیتا، تینوں ہمسایہ ایڈا چنگا دے کے جان رہے ہیں۔ اچھا ہمسایہ مل جانا اے بھی اللہ رب العالمین دی بڑی کرم نوازی۔ حضرت حسن بصری فرماندے نے آپ دے کولوں پوچھا گیا جناب اے فرماؤ اے ہمسائے کنے کنے تک ہوندے نے، کنے فاصلے تک ہمسایہ ہوندے؟ تو آپ علیہ السلام نے فرمایا اعلان کر دیو۔ حضرت ابو بکر، حضرت عمر تے حضرت علی نو نبی پاک نے فرمایا اب مسجد دے بوئے تے کھلو کے اعلان کرو مسلمانوں تو آڈے گھر تو لے کے 40 گھر سجے، 40 گھر کھبے، 40 گھر تو آڈے اگے تے 40 گھر پچھے تک تو آڈے سارے ہمسائے نے، 40 گھراں تک فرمائے تو آڈے ہمسائے نے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرمانیاں نے ایک دن نہ گھر گوشت پکیا تو میں عرض کی تھی حضور اے گوشت پکیا تو میرا دل ہے تھوڑا جائیے زیادہ نہیں تو میرا دل ہے میں اپنے کسے ہمسائے نوں اے تھوڑا جا ہدیہ بھیجاں تے حضور ایک سجے پاسے بھی گھر ہے تے کھبے پاسے بھی گھر ہے تے اے فرماؤ میں کس ہمسائے دے گھر گوشت بھیجاں ہدیہ بھیجاں؟ سنو حضور علیہ السلام دا فرمان، آپ نے فرمایا او دے گھر بھیج جیڑا تیرے گھر دے نیڑے وے۔ عرض کی تھی حضور ایک ادھر ہے تے ہے تے دو بھائی نیڑے؟ آپ نے فرمایا نہیں۔ حضور پھر نیڑے کیویں وے؟ آپ نے فرمایا ویکھ جس بندے دے گھر دا دروازہ تیرے گھر دے دروازے دے نیڑے وے او تیرا چوکھا نیڑے دا ہمسایا ہے، او دے گھر وچ ہدیہ بھیج۔ حضرت ابو ذر غفاری نو نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ذر جی آقا، فرمایا جدو سالن بنائے نا سالن، آپ نے فرمایا سالن بنان لگیاں شوربہ تھوڑا جا زیادہ رکھ لیا کر۔ کی فرمایا شوربہ زیادہ رکھ لیا کر۔ حضور کیوں؟ آپ نے فرمایا اس واسطے کہ جدو شوربہ زیادہ رکھیں گا نا تے تیرے نال دے ہمسائے کو غریب بھی ہو سکتا ہے تے جدو کھانا کھان لگے تھوڑا جہا شوربہ کسے پیالے چ پا کے ہمسائے دے گھر بھی بھیج چھڑیا کر۔ اے ہمسایاں دے حقوق نبی پاک علیہ السلام نے بیان فرمائے۔ توجہ ایک باری ذرا پیار نہ سبحان اللہ فرمانا دا، پھر محبت نہ بولیے ذرا سبحان اللہ، ہولی ہولی اونچی آواز نہ بولو ذرا ایک باری سبحان اللہ۔
ایک بہت بڑے اللہ دے ولی ہونے انہوں نے کیا جاندہ ہے قطب مدینہ، قطب مدینہ حضرت خواجہ ضیاء الدین مدنی رحمت اللہ تعالیٰ علیہ۔ ہن سنیا جی اے نہیں کہ تواڈے گھر دے نال جدا گھر ہے وہی تواڈا ہمسایا ہے، جے تسی کسے بازار وچ بیٹھے ہو تے تواڈا نال دا دکاندار وہ بھی تواڈا ہمسایا ہی ہے، نال دا دکاندار تواڈا ہمسایا ہے۔ حضرت خواجہ ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ آپ دے کولو پوچھا گیا جناب اے خواجہ ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ 70 سال مدینہ شریف رہے نے، ایک واری حج کرن مکے گئے نے پر تک مدینے چو بننے ہی نہیں نکلے۔ جی کیوں نہیں نکل دے؟ فرمایا ڈر لگ دے۔ کہا جی ڈر لگ دے جی مدینے بننے پیر رکھاں کدھر موت ہی نہ آ جائے، تے میری تمنا ہے کہ میں مراوی مدینے تے قبر جنت البقیع وچ بن جائے۔ پھر اللہ نے تمنا نو پوریاں بھی فرمایا، وصال بھی مدینہ میں ہویا تے قبر بھی اللہ نے جنت البقیع شریف وچ عطا فرما چھڑی۔ سبحان اللہ، محبت نہ فرماؤ حضرات۔ آپ دے کول پوچھا جناب جدو تسی مدینہ شریف وچ رہندے رہے ہو تے اودوں مدینے دے تاجراں دی کی کیفیت سی؟ سننا ذرا، دکاندار بھی بیٹھے ہو، توجہ نہ سنیا جی۔ خواجہ ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں بازار وچ آیا سوٹ خریدن واسطے، کپڑا خریدن، فرماندے نے دکان وچ داخل ہویا، سلام کیتا، دکاندار نے جواب دیتا، میں کیا بھائی کوئی کپڑا دکھاؤ؟ فرماندے نے سوٹ کٹ کے اگے رکھیا، فرماندے نے میں کپڑا پسند کر لیا، میں کیا بھائی اے کپڑا چاہیے؟ آندا جناب تسی ایک مہربانی نہیں کر دے؟ فرمایا کی؟ آندا جی ایک کپڑا تسی دیکھیا میرے کو پورا تھان پہ ہے تے تسی انج کرو ایک کپڑا میرے نال دے دی دکان تے بھی ہے، ایک کپڑا تسی اوتھوں جا کے خرید لو، اے نال دی دکان تو جا کے کپڑا خرید لو۔ خواجہ صاحب فرماندے نے میں کیا بھائی جدو تیرے کو جو ہے تے تو نال دی دکان تے کیوں کلن دیا؟ لا دے 4 میٹر کپڑا چاہیے دا۔ انہوں نے کہا حضور میرے کو موجود ہے، میں انکار نہیں، پر تسی مہربانی کرو نال دی دکان تو لے لو۔ آپ فرماندے نے کیا بھائی میں ان تیرے کو لینا دے۔ انہوں نے کہا حضور انی زید نہ کرو، تسی نال دے کو لے لو۔ فرماندے نے میں کیا یار تیرے تو منگنے ہاں تو دے چھڑ ہاں دیندہ کیوں نہیں؟ وجہ کی ہے؟ آندہ حضور تو انہوں اس واسطے بار بار ریکویسٹ کرنے ہاں کہ نال دے دی دکان تے ٹر جاؤ، او بھی مسلمان پر آئے ساڑھا تے سرکار میں بھی سویر دا آکے دکان تے بیٹھا تے او بھی صبح دا ہی آیا ہے تے سرکار میں صبح دے 4 سوٹ بیچ بیٹھا، انہیں سویر دا ایک بھی نہیں بیچے آ، میں 4 سوٹ فروخت کر بیٹھا، انہیں سرکار ایک بھی فروخت نہیں کیتا۔ تو میرے دل دی تمنا شام پہ چلیے میں تے بچیاں جو گھر رزق کما لے ہے تسی او دی دکان تے ٹر جو تاکہ او بھی کو بچیاں واسطے شامنوں کو رزق کر کما کے لے جائے۔ اے وے ہمسایاں دے حقوق اللہ اے جذبہ اے سانو بھی عطا فرما چھڑے۔ آمین کہہ دے حضرات سارے، پھر محبت نہ کہہ دے ذرا ایک باری۔ گرامی قدر حضرات، اللہ رب العالمین نے حقوق بیان فرمائے، ادھی آیت تھوڑی جو تشریح کی تھی ہے باقی رہ گئی انشاءاللہ کہ پھر عرض کروں گا تے ہون آخر تھوڑے جائے 2 کو حقوق ہے میں 3 تو 4 منٹ دے اندر میں عرض کرنا چاہنا۔ توجہ ہے سارے ہیں؟ سبحان اللہ، محبت نال ایک باری آواز آئے ہاں، پھر مچل کے بولو در ایک باری سبحان اللہ۔ اجڑے نوجوان خصوصاً فیس بک چلاندے نے، یوٹیوب، مسنجر وغیرہ، انہوں خاص طور تے میں متوجہ کرنا چاہنا اس گل ول۔ تسی دیکھیا آئے گا چند دن تو ایک ویڈیو وائرل ہوئی ہے فیس بک تے یوٹیوب تے، سائی والا ایک نعت خائیں جدہ نام ہے قاری شاہد محمود قادری۔ کی نام ہے؟ بولیے کی نام ہے؟ قاری شاہد محمود قادری۔ اور ایک لاہور شہر دا نعت خائیں او دا نام ہے محمد عرفان حیدری۔ 2 بندے غالباً محفل بھی تو اڈے فیصلہ آباد اچھی ہوئی تو پائی مون بیٹھا ہے، ایک کہہ رہا ہے کہ میں اس دن اس محفل دے ویچی بیٹھا سا تے جدوں محفل ہوئی، اس محفل اچھ ہویا کی ہے ماشاءاللہ تقریباً 1000 تو 1200 بندہ مسجد دے اندر موجود ہے تے اس پرے ہوئے مجمع دے اندر میں تواڈے ضمیر نو تھوڑا جا جھنجھوڑنا چاہنا۔ پریشان تے نہیں؟
ہو بھی جاؤ تو کوئی ٹینشن نہیں، ہوں میں گل کر کے ہی رہنا۔ گل کی ہے محفل ہوئی ہے، یہ محفل کروائی جاندی ہے آقا کریم دا ذکر کرنے واسطے۔ کدے واسطے؟ سارے بولو ذرا، کدے واسطے؟ حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر پاک کرنے واسطے۔ لیکن افسوس نال کہنا پیندا ہے، افسوس نال سٹیج دا تقدس پامال کیتا، او سٹیج جتھے کھڑے ہو کے حضور دا ذکر کیتا جانا چاہیے، اللہ دی توحید بیان کیتی جانی چاہیے، اولیاء کاملین دی سیرت دسنی چاہیے، صحابہ اور اہل بیت دیاں گلاں کرنیاں چاہیے۔ او سٹیج تے کھڑے ہو کے انہاں دوواں نعت خوناں نے نصرت فتح علی خان دا گانا پڑھ دیتا، سٹیج تے کھڑے ہو۔ میں ڈکدا ہوندا سا بڑی دیر پہلے، میں دساں اے بچو انہاں کماں تو بچو، ہولی ہولی کر کے انہاں دف شروع کیتی تے اس آڑ وچ جی سرکار دے دور وچ بچیاں نے وجائی، اسی آکھا چلو سرکار دے دور وچ ایک دفعہ بچیاں نے وجا لئی، انہاں نے دی دلیل بنا لئی، اسی پھر بھی کیا چلو دلیل تھوڑی جنہاں دے کول ہے، لیکن اس دلیل دی آڑ دے وچ انہوں نے ہون جڑا تقدس پامال کرنا شروع کیتا ہے۔ تھوڑے دن پہلے میرے کول باقاعدہ ویڈیوز موجود نے اور حوالے نال گل کر رہے ہیں، کوئی ایسی بات نہیں، پروف نال گل کر رہے ہیں۔ تھوڑے دن پہلے شہباز قمر فریدی پاک پتن والا، اس نے ٹول بجا کے نا، ٹول ایک تے دف ہے نا، سٹیج دے اوتے ٹول بجا کے نعت پڑھی۔ آج تو کئی سال پہلے نا سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ، انہوں نے گل بڑی کی تھی سی، انہوں نے کوئی نعت خان پیڑا شیر پڑھ جائے تو جواب دے وے مولوی، کوئی قوال پیڑا شیر پڑھ جائے جواب دے وے مولوی، کوئی پیر کام غلط کر جائے تو جواب دے وے مولوی۔ یہ تینے گروہ ہی مولویاں دے خلاف ہیں۔ اللہ دے ولیاں دی گل نہیں کردہ، انہوں نے اسی قدمہ دی خاک اٹھا کے اپنی اکھاں تے لان واسطے تیار ہیں، ساڑھے سر دا تاج نے انہوں نے نہ لین۔ اللہ دے ولیاں دی گل نہیں کردا، دو نمبر پیران دی گل کر رہے ہیں۔ کہندے نے اے تریوے گروہ ساڑھے خلاف نے، چول مارن اے جواب دین مولوی۔ او تے ایک جملہ ناصر صاحب کہندے ہوندے سن، وہ کہندے سن میں انہوں محفل نعت نہیں کہندا، میں انہوں مذہبی مجرا قرار دینا، اور او ہون گل انہوں دی پوری ہو گئی۔ سٹیج دے اٹھے کھڑے ہو کے عرفان حیدری اور قاری شاہد محمود قادری جنہ دی فیس ہی ہے جی 50,000 لینا ہے، 50,000 تو تھلے نہیں آنا، جے 50 کہو نا تھوڑا جا ریٹ نہیں جی، محبت پیار اپنی جگہ تے، میں اپنا وقار ڈاؤن نہیں ہونے دینا، 50,000 پورا ہی لینے۔ انہوں نے کھڑے ہو کے سٹیج دے اٹھے باقاعدہ گانا پڑھیا، گانے دا پہلا مصرع جڑا اس بولیا، اور پھر دوسرا جڑا بولیا او دے وچ ایک جملہ ہے، کتھے جا کے بہ گیا تو اوتھے تیرا کی ہے، جدا مفہوم ہے وے۔ اگر بقول ہو دے جی اے جی یہ عارفانہ کلام ہے، میں کیا ہے کیڑے عارف نے لکھے ہے کلام، ایک کیڑے عارف نے کلام لکھے ہے، آ جا تینو اکھیاں اڑی کنیاں، یہ عارفانہ کلام ہے۔ تے جے تو کمیں حضور نو کہہ رہے ہیں تے حضور نو تو اے کہہ رہے ہیں جتھے جا کے بہ گیا اتھے تیرا کی ہے، تے حضور کتھے گئے نے رب دی بارگاہ تے رب دی بارگاہ چ حضور دا کچھ نہیں، بے غیرتی دی انتہا کر دیتی۔ اور ناصر عباس چشتی صاحب میں ایک جملہ ببانگے دوہل کہنا چاہنا، جس قوم دی اندر پورا مہینہ مسجد اندر نمازہ پڑھان والے دی تنخواہ 8,000 ہوئے، تے سٹیجاں تے بہ کے قوالی کرنے والے نو لوگ ایک گھنٹے دا 50,000 روپیہ دین، 3 منٹ نعت پڑھنے والے اور ڈانس کرنے والے انج دے 2 نمبر تے 6 نمبر نعت خواہاں لوگ 80,000 روپیہ دین، اس قوم دے وچوں کدی عالم دین نہیں بن کے نکلن گے، ہمیشہ مراسی بن کے نکلن گے، کنجر بن کے نکلن گے۔ خدا را سنیو، کچھ ہوش دے ناخن لو، انج دے 2 نمبر نعت خواہ اے جدو انج دا سٹیجاں دے تقدس نو پامال کرن گے تے تیرے مذہب
بنیاداں اکھیڑ کے رکھ دیں گے. اج کم انہاں کیتا دیوبندی منہ چک چک کے کہہ رہے ہیں اے تہاڈا سنیاں دا عقیدہ ہے, وہابی کہہ رہے ہیں آ تہاڈا سنیاں دا عقیدہ ہے. کیا اس دی اے چیز نہ تے رب کعبہ دی عزت دی قسم ہے, 7 چک دی اس جامعہ مرکزی جامعہ مسجد تاجدار مدینہ دے اندر اے سنی علماء اور سنی عوام دے سامنے پابانگے دہل کہنا چاہنا خدا را انج دے 2 نمبر تے 6 نمبراں دے کولوں نعت خواں کولوں اپنی چونڈ چھڈاؤ, انہاں دے کولوں سٹیجاں تے کھڑے ہو کے حضور دے دین دے تقدس نو پامال نہ کرواؤ. اگر چاہندے ہو کہ تہاڈے بچیاں دے دلاں وچ محمد مصطفیٰ دی محبت پیدا ہوئے تے خدا دی قسم اپنے مسجد دے عالم دین دا حیا کرو, اپنے مدارس دی خدمت کرو. کدی تسی غور کیتا ساڈے مدرسے وچ پڑھنے والے بچیاں دے کول پہننے واسطے اچھے کپڑے نہیں, کھانے واسطے اچھا کھانا نہیں. اگر جڑے بندے تہاڈے فیصل آباد دی پوری بھی 4 چفیرے ویکھ لو جڑی محافل نعت ہوندیاں نے, ارباں روپیہ خرباں روپیہ کروڑاں روپیہ محفل نعتاں تے لایا جاندا ہے کہ جڑا ایک ایک بندہ, اور میں دعوے نہ کہنا ساڈے شہر اندر محفل نعت ہوئی دیوبندیاں نے پیسے دیتے, انہاں کہا مولوی کوئی نہ سدیا جے نعت خواں سدنا, وہابیاں پیسے دیتے انہاں کہا نعت خواں بلائیو مولوی کوئی نہ بلانو. کیوں؟ انہاں نوں پتہ ہے انہاں دے نعت خواں آن گے تے قوالیاں کر کے جان گے, نعت خواں آن گے تے شریعت مصطفیٰ دیاں دھجیاں اڑا کے جان گے, اے رات نو محفل کر کے ٹر جان گے, سویرے ساڈا مولوی سپیکر کھول کے لا پا کر کے ہاتھ پھڑا کے آکھے گا اے تہاڈا سنیاں تے بریلویاں دا مذہب ہے. رب کعبہ دی عزت دی قسم ہے ساڈا انج دے 2 نمبر نعت خواں نال تعلق نہیں. اگر اپنے مسلک نو زندہ تے سلامت ویکھنا چاہندے ہو انج دے 4 نمبر تے 10 نمبری بلکہ میں تے کہاں گا بدماش نعت خواں دے کولوں اپنی جان چھڑاؤ, اور جیڑا انج دے نعت خواں نو بلان دی کوشش کرے اس بندے نال بھی بائیکاٹ کرو. نعت خواں بھی بلانا ہے تے اس نو بلایا کرو جڑے چہرے اوتے بھی مصطفیٰ دی سنت تے نظر آندی ہوے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, علماء حق اہل سنت, مسلک حق اہل سنت. انج دے نعت خواں تو اپنی جان چھڑاؤ. کیا تہاڈیاں محفل نعتاں نہیں ہوندیاں؟ ساڈے گجراں والے پیر صاحب ایک بندہ اٹلی سی نوجوان, اوتھے کراچی دا ایک نعت خواں بڑا مشہور و معروف, وہ اٹلی گیا تے اس آکھیا بھئی کہ جناب میں تہاڈا ایتھے کلام سنیا تے میرا دل ہے 2-4 مہینے تو بعد پاکستان وچ میری شادی ہے تے میں تہانوں انوائٹ کرنا چاہنا. اوتھے کہندا جی میں آؤں گا انشاءاللہ. وہ ایتھے آیا تے اس آ کے کیا فون کیتا جی میں اٹلی والا تہاڈا دوست بول رہے ہیں تو اس تاریخ نو میری شادی ہے تو جناب ٹائم مل سکتا ہے؟ انہوں نے کہا جی مل سکتا ہے. انہوں نے کہا جی کتنا کو جناب تہاڈی خدمت کر دی؟ کہندا جی 80,000 روپیہ دے دینا. تے اس بندے نے جڑا جملہ بولیا انہیں آکھیا تینوں بلاواں گا 80,000 دیاں گا تے پھر پبلسٹی بھی کرنی پائے گی, اعلانات کرنے پین گے تاں کوئی 1,000-2,000 بندہ کٹھا ہوئے گا تے 30,000 دے وچ نصیب و لال آندی ہے تے مینوں تے پبلسٹی بھی نہیں کرنی پینی. تے کی رہا پلے تیرے, کی رہا مسلک دے پلے؟ خدا را سنیو میرے ہتھاں لو ویکھو اج جڑا سلسلہ چلیا نعت خوانی دا تواڈے فیصل آباد تے اونجی خیر اخیر ہوگی, مینوں بھی آوندے ایتھے 8-9 سال ہو گئے. فیصل آباد پورے تقریباً پنجاب وچ ہی حاضری ہوندی رہندی تے کئیاں جگہ تے پیر ناصر صاحب اس طرح ہوندا ہے بھئی کوئی نعت خانہ دا ٹرک ہی لا کے ٹر جاندا. عشاء دی نماز تو شروع ہوندے نے تے 1 بجے تک نعت خواں نہیں مکدے تے پھر جیڑا ہوندا پھر آندا سواری طیبہ سے چل پڑی ہے, حضور تشریف لا رہے ہیں تے جُتی چکی تے پیسے پائے جیب اللہ دے والے. میں کہ سرکار آ رہے ہیں تو تسی کتھے جا رہے ہو؟ فراڈ تے شریعت مصطفیٰ دیاں دھجیاں اڑا رہے ہیں. خدا را آج تو اس مسجد وچ بیٹھ کے وعدہ کرو کہ انج دے 2 نمبر. میں یہ نہیں کہنا کہ مولوی بھی زیادتی نہیں کردے, مولوی بھی زیادتی کردے نے کئی, وہ بھی آندے نے 40-40 ہزار روپیہ دیو تے تسی کیوں ساتھ دیو جڑا 40,000 منگے؟ کیوں بلا دیو ایسے مولوی نے جڑا کہ 40,000 دیو 25,000 دیو 30,000 نہ بلاؤ ایسے نو. پر مینوں تواڈے تے بھی گلا ہے جڑا بندہ تواڈے تو منگے نہ تسی اونوں جاندیاں خالی سلام دعائی دے کے ٹور چھڑ دے.
حقیقت بات اپنی بات کر رہے ہیں کئی ایسے علماء نے جڑے نہیں کسے دے کولو ڈیمانڈ کر دے انہوں جاندے نعت خان نوں جدوں نعت پڑھدا ہوے او دے اوتے بھی انی پا دین گے پیسیاں دی تے جان لگیاں بھی 40,000 دینا تے جڑا مولوی نہ ٹک کے آئے نہ مک کے آئے او جدوں تقریر سنے تے پھر انج ہوندا جویں ساریاں نوں اعتکاف وچ بیٹھ گئے نے ہاتھ بن کے بیٹھے رہن گے تے جدوں تقریر مکے تے بعد جان لگے ہاتھ بن کے آکھن گے حضور بڑے ماڑے جا بندیاں تسی مہربانی فرمائیے تشریف لے اپنے مسلک دے علماء دا حیا کرو اپنے مدارس دا خیال کرو تواڈیاں مساجد ویران ہوئیاں پیاں نے مدارس تواڈے ویران ہو رہے ہیں اس واسطے خدا را انج دے 2 نمبر نعت خان تے 2 نمبر نقیب او یارو کرنی تے حضور دی مدح سرائی ہے تے کوئی نعت خان تانوں انج دا نہیں لبدا جے چہرے تے حضور دی سنت سجی ہو شواد قمر فریدی تادا چھل چھلا کے آکے سٹیج تے بہ جاندے چھل کے تے پھر نال 4 گن میں رکھے ہوندے نے میں کیا تیرے تو کی لبدا ہے عوام نو صرف ٹول ٹمکا اے تو حضور علیہ السلام دم دم نال وار دیاں جنی میری عمر ہوئے میں کیا 4 وال تے تو حضور دی صدقے وار نہیں سکدا تو زندگی کٹا تے سا وار نہیں فراڈ تے دھوکا حضور تے دین دے نال او یار کم از کم دنیا دا کم معقول ہے آندے نے بندہ جدا کھائے نا جدا کھائے او دے نال تے غداری نہیں کرنی چاہیے 30 سال ہو گئے انہوں ناتا پڑھ دیاں حضور دے نا دا لٹ کے کھا گئے تے جس نبی دے نا دا لٹ کے کھا دا نے اس نبی دی سنت بھی چہرے تے نا رکھ سکے تے قبر چکی منہ بکھائے گا میں تے کئی نہ خدا دی قسم 4 دن دی زندگی ہے مر کے قبر ہی جانا ہی تے لگ پتا جائے گا کی پاوے کدی جے حضور ویکھ کے تیرے والوں منہ پھیر کے کھلو گا دس کی جواب دے گا حضور اس واسطے انج دے 2 نمبر نعت خواں دے کولو آج تو بعد تہیا کرو انج دے 2 نمبر نعت خواں نو تے جڑے ڈیمانڈ کر کے 40,000 دی آن مولوی انہاں دے کولو ٹائم لینا تسی ماشاءاللہ لینا ہی لینا مینوں پتہ ہے کیونکہ تواڈی جڑی آ نال ہی آواز ہے نا بھی ہاں والی ہوئی لگ دی اسی کلپ تھک گیا تانوں آکھ کے تواڈے نال بس ہو گئی ساڈی او خدا را سنیے کچھ حیا کرو کچھ خیال کرو مسلک دی پاسداری کرو تسی آندے ہو مولوی جی جو مرضی ہو جائے ویکھو نا جی او پھر پنگڑے تے ول پاندا نا کاری شاہد تے اونوں ہر نعت دے وچ اونوں 3 واری تے اونوں پیندا نا وجد ہوندا تے حال پہ جاندا تے وجد بھی انج دا ہوندا ہے اس وجد وچ مائک بھی ہتھوں نہیں چھڑیندا انج دا وجہ ہوندا کہ ڈرامے بازیاں نے فراڈ کیتا جا رہا ہے حضور دے دین دے نال خدا را انج دے 2 نمبراں دے کولوں اپنے مسلک نو بچاؤ جڑا پیسہ 50,000 انہاں اور میں پوچھنا اے دسو پاکستان وچ ہزاراں دی تعداد تے نعت خانے کنے نعت خانے جنہاں نے کوئی ایک مدرسہ بھی بنایا ہو کوئی ایک دسو مدرسہ گن کے پورے پاکستان کوئی ایک نعت خان جن نے کوئی مدرسہ بنایا ہوئے جتو حضور دے دین دے طالب علم نکل دے ہوں نہیں اس واسطے خدا را اپنے مسلک دے نال پاسداری کرو حیا کرو تے وفا کرو تے ماشاءاللہ اے جڑا بار اسین دے وچ تسی دیکھ رہے ہو نا تمبو شمبو لگے تے اے ایک پوری تنویر نمبردار صاحب وہ لگوا رہے نے پوری کنات اتنے جڑا نا ترپال اچھی وہ لوا رہے نے اور بھائی مون صاحب ماشاءاللہ انہوں نے جڑیاں ادھر ٹوٹیاں بننیاں نے وہ ساریاں ٹوٹیاں وغیرہ دا خرچہ وہ کر رہے ہیں انج دی کوشش کریا کرو اس طریقے دے نال بھائی نوید اسلم صاحب بھائی مون صاحب اچھا چلو ہن جڑے نام تو میں جاننا میں تے وہی نہ لینا باقی جنہاں دے واسطے کام کیتا جا رہا ہے وہ یقیناً ساریاں دے نام جان دے انج دی کوشش کریا کرو اپنی مساجد دے نال دیکھو نا میں کافی دن ہو گئے ایک کیا سی کوئی 2 کو کندیلاں لے کے اتنے ٹنگو تے اجے تک کوئی نہیں کسے ٹنگی ہے اس محفل وچ کوئی بندہ جڑا باں کھڑی کر کے آکھے جی اگلے جمعے تک انشاءاللہ 2 کندیلاں مسیتے لگیاں ہونگیاں ماشاءاللہ نعرہ تکبیر ایک تے ہو گئی ایک کے 2 بھائی جی 2 نعرہ تکبیر او چلو تساں نہیں دیتی جس دیتی ہے نعرہ تے مار چھڑو ٹکا کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مسلک حق اہل سنت و جماعت